اس گھر دے اس خاندان دے مرحومین دے سال ثوابت ایک سورہ فاتحہ۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بے نیاز اللہ اس کلام دا ثواب اس گھر دے مرحومین دے نامہ مال وچ درج فرما، خصوصاً میر حیدر شاہ تے دوجے شاہ پیر شاہ، میر شاہ اور پیر شاہ دووے پرا، مولا انہوں نے کروٹ جنسی فرما، انہوں نے درجات بلند فرما۔ اس گھر نو مولا آباد تے شاد رکھ، ایک بچہ ہے وہ کاغذات دا مسئلہ ہے مولا وہ کاغذات بن جان، جن موالی حاضر مجلس ہیں دلی حاجات شرعی مولا قبول فرما، مالک انہاں تک نہ اٹھائیں جنہ تک تیرا ولی علی نہ راضی ہو۔ ربنا تقبل دعا منا کان تسمیع العلیم، صلوات سرکار دی ذات تے۔ بندے کافی بیٹھے ہو، سارے مل کے بلند آواز نہ صلوات پڑھو سرکار دی ذات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات سرکار دی ذات تے۔ علم کے سمندر کو نبی کہتے ہیں، علم کے سمندر کو نبی کہتے ہیں، 70 بڑی وڈی آکھنا چاہنا تے چنگیاں لوکاں چاکھنا چاہنا۔ علم کے سمندر کو نبی کہتے ہیں اور کمالات کے والی کو علی۔ بسم اللہ۔ صبر کی ڈھال سے جو ظلم کی تیغیں روکے، ہم ایسی ہستی کو حسین ابن علی کہتے ہیں۔ شاباش زندگیاں ہون سخی تنو رنگ لاون، بندہ مجلس وچ ہوئے بے شک بولے نہ، منہ بھی کٹ کے بند رکھے مجلس وچ ہوئے پھر بھی ثواب ہے، بیٹھا مجلس ہوئے۔ 17 پڑھنیاں چاہنا چنگیاں لوکاں آواز آندہ محمد ہے شیر علم، علی اس کا باب ہے۔ 70 بڑی بری کے بابا عارف شاہ جی۔ محمد ہے شیر علم، علی اس کا باب ہے، حیدر فضیل تو کی مکمل کتاب ہے۔ حیدر فضیل تو کی مکمل کتاب ہے، جس انجمن میں ہو علی کا تذکرہ، اس انجمن میں سانس لینا بھی ثواب۔ شاباش مطمئنہ سخی تو رنگ لاون، بادشاہ تو اڈیا نسلہ بھی آباد رکھے، براڑیاں سیدہ نو مولا زندہ باد رکھے، ہر کارچ مولا رحمت فرمائے، دنیا دا کوئی دکھ نہ وہائے۔ 2 منٹ دی گل کرنا چاہنا، فاطمہ بنت اسد بی بی جی میں ماما بچیاں نو آخ دیا نا تو نکا جا ہاں۔ ایک دن بی بی فاطمہ بنت اسد آکھیا یا علی تو نکا جا ہاں۔ سرکار آدھنے اماں جان تسی نکاح آخ دیو، میں تے آدم تمہیں 50,000 سال پہلے دا۔ شاباش ہے یا علی؟ ہاں ماں، جدو تسی جوان آؤ تو انہوں شوق پیدا ہویا میں ایک باغ دی سیر کراں، ہم سن سہیلیوں نال لے کے تسی باغ دی سیر کرنا ہو گئے؟
بی بی آواز دے کیا دی یا علی اے راز تے آج تک میں عمران نہیں دسیا۔ سرکار رضا جان جو ہو چکا ہے، جو ہو رہا ہے، جو ہونا، ہر شے میرے سامنے ہے۔ اللہ منو مشکل کشا بنایا۔ پھر اما جان واقعہ میں سنانا ہے کہ تساں بی بی دی نہیں واقعہ پھر میں ہی سنا دیا۔ جوان آئی، شوق پیدا ہویا باغ دی سیر کراں، ہم سن سہیلیاں نال لے کے جمعے دے روز میں باغ دی سیر کرن گئی۔ اچانک ایک کونے چو شیر نکل آیا۔ فطرت انسانی ہے شیر ویکھ کے ڈر جانا۔ ساریاں مستوراں دوڑ گئیاں، لیکن یا علی میں مطمئن کھڑوتی رہی۔ شاباش، لفظ آکھن لگا ظفر شاہ جی، میں مطمئن کھڑوتی رہی کیونکہ میں بنت اسد ہائی۔ پھر اما جان بی بی دی شیر میرے پاسے ٹریا، میں سمجھا شاید میرے تے حملہ کروں۔ میں کہ کیوں نہ آج نبیاں دے مشکل کشا نو یاد کرا۔ میں سڈ ماری، نبیاں دے مشکل کشا میری مدد نوا۔ آکھن دی دے رہی ایک کونے وچوں ایک گور سوار جدے چہرے تے نقاب، چہرے تو نور دیاں لاٹاں آسمان دے پاسے، مینوں پک ہو گیا ہے ہی مشکل کشا۔ پھر اما جان بی بی آواز دے کے دی اللہ جانے اس شیر نو کتنی شناخت آئی، میرے پاسے ٹرن دی بجائے اس سوار دے پاسے گیا۔ میں ویکھ دی پئی آئی، شیر جا کے اس سوار دے پیر تے بوسا دیتا۔ اس سوار سجا ہاتھ کڈیا، شیر دی کنڈ تے پھیریا، اشارہ کیتا تے شیر چلا گیا۔ اس سوار نے رخ موڑیا، میں سمجھا جنہیں میری جان بچائیے میں کیوں نہ شکریہ ادا کرا۔ سوچیا ہے بھی صرف لفظاں دا شکریہ ادا نہ کراں، کوئی تحفتاً شے دیواں۔ یا علی اس میرے گل وچ ایک قیمتی ہار آئی، میں وہ ہار اتاریا۔ میں کہا اے نبیاں دے مشکل کشا، میں تحفتاً ہار پیش کریں دیا۔ علی علیہ السلام جیب چ ہاتھ پا کے ہار کڈ کے آدھنے اما سنجانو وہ ہار نہیں۔ شاباش، علی وہ ہستی ہے جو نبیوں دا بھی مشکل کشا ہے، جو اپنی ماں دے جی بسم اللہ حیدر ہی جو اپنی ماں دا بھی مشکل کشا ہے۔ تو میرا دل کردا ہے تواڈے اس سونے جے ماحول نو ویکھ کے، جنت ورگا ماحول ہے تے آج فضا بھی بڑی پیاری ہے جی، موسم بھی ٹھیک سی تے پھر باہر والا ماحول بھی بڑا پیارا ہے، روشنی بھی ٹھیک ہے، ساؤنڈ بھی چلو گزارا کرتا ہی ہے۔ آج کوئی تھوڑا بتا بابا ظفر شاہ کو گزارا یار، رضوان نہیں ہوا جایا؟ اچھا ایک بندہ نہیں یار نظر آتا پیا، ایڈا تھم دیو لے لال امداد کے بیٹھے، تھوڑا ادھر ہو ادھر ہو یار۔ لو جی لفظ میں شروع کر لگا۔ یہ واقعہ ہے ایک جنگ دا، تے جنگ دا نام بھائی مراڑیاں والے میں دسنا نہیں، میں تمہوں نقشہ بہانا ہے تے جنگ تے تساں آپ پڑھنا ہے۔ جیڑا پہلا اپڑ گیا نا وہ ایک ہاتھ بلند کر چھڑے، جیڑا سہج نہ پڑیا وہ سیر انج کر کے لا چھڑے، چلو پتہ لگ جائے بھی بندہ پہنچ گیا۔ ٹھیک ہے جی، لو سناواں سائیں نعرہ حیدری۔ بدود کا مار مار کے مرے بنے بدود کو مار مار کے عمر ابن عبدود کو مار مار کے کلے ایمان سڈاونا علی دا کم ہے۔ سبحان اللہ۔ لو 70 اگلی یہ امتحان نہیں لینا، تو آڈیاں 7 پیڑیاں ہو گئی نے، جتھے 70 سال ہو گئے نے محرم دے، تے کچھ نہیں تو 7-8 پیڑیاں تے ہون دیاں نا جی۔ سرکار دی عزاداری امتحان نہیں لینا۔ سید بادشاہ، میرے پرا، میرے پتیجے، میرے پتر، میرے پائی، میرے چاچے، میرے بابے، زندگیاں دراز ہون، میں 70 فرد ثانی دی پڑھنا چاہنا، لیکن امتحان نہیں لیکنا، معرفت دا انتخاب ضرور کرنا ہے۔ کتنی کتنی معرفت ہے، فرد ثانی پڑھ رہے ہیں بڑی اور قبلہ۔ مرے بنے بدود کو مار مار کے
कमार मार के खुले बात डावना अली दा कम है खुले बात डावना अली दा कम है वेग बर्द घर कर दो बेद नुक्ते ते वेग बर्द घर कर दो बेद नुक्ते ते सिमट कुरान जावना अली दा कम है सुभान अल्लाह अली अमीर मोमिनीन लंगरे समानो ज़मीन अंगुश्री मोल्ला दा पाक नगीन अली शहनशाह मुर्तज़ा मुश्किल कुशा मज़हर किबरिया एक लफ्ज़ आने काबा जाने काबा शाने काबा निगहबाने काबा मलूदे काबा बाइसे बकाए वजूदे काबा अली काबे दा भी काबा अली अलैहिस्सलाम एक जंग लड़ रहे जंग जेड़ा काफर आई लड़दियां लड़दियां सरकार मौका पा के नेज़ा दूर छड़िया एक काफरा दे मौला मुश्किल कुशाओ हीरे जवार रात का जड़िया नेज़ा सट छड़िया जे चलो मैनू ना देंदे हो मैं तुहाडा दुश्मन सां किसे अपने मलंग नहीं दे छड़ दियो एडा कीमती नेज़ा हीरे जवार रात का जड़िया सट छड़िया जे सरकार आवाज दे कहते तेनू पता नहीं मैं अली हाँ मैं लड़दा होवां मैदान च एक अख मेरी मैदान च होंदी है दूजी अख सारे जहान ते होंदी है मैनू अल्लाह मुश्किल कुशा बनाए इस वेले दरियाए दजला विच एक मछली है ओदे पिछे संसार लगी है वो संसार मछली नू खाना चाहता है मछली मैनू मुश्किल कुशा मनदिया होया सड मारीए गाली दा बाबा मेरी मदद नू आ शाबाश मैं नेज़ा सटिया बच जावे काफर आई ना देख के आवाज दे कहदा किथे दरिया किथे मछली किथे मैदान किथे संसार मैं किवें मन्ना सरकार आख्या मैं जानदा काफर होंदा ही होए जड़ा वेख के मन्ने उठ मेरियां उंगलां दे दरम्यान वेख जेड़े वेखे ते मछली अगे ते संसार दे मुंह विच ऊह नेज़ा लग्या वेख के आवाज दे के आदा वाकई ऊह हीरे जवाहरात वाला नेज़ा ते संसार दे मुंह च लगी है वाकई सरकार सच है ते पूछना चाहना वो मछली किथे गई सरकार आखो अगे मौला वो भी बखाओ जिले मछली सरकार वेख्या ते मछली झूम के पिया दी कि बला मेरी जान बचाही बजड़ जीवन भाग्य अली दे मेरी जान बचाए युगल गुजारा पूरी जिंदगी मेरे अमर वधाए नेला मेरे मौला मारे आदादार को नेला मेरे मौला मारे संसार को दूर निशाने मारना अली दा काम है शाबाश काम है भी दूर निशाने मारना अली दा काम है दूर निशाने मारना अली दा काम है भी लो जिंदगियां दराज होन एक होर लतीफ बाबा आरफ जाजी पेश करना चाहना लोग अक्सर इन्हें अल्लाह के दुश्मन नहीं इन्हें रसूल दे नहीं जिन्ने मुर्शद अली दे नहीं ये तो पिछा भी हूँ भी अगू जिन्ने मुर्शद अली सरकार दे दुश्मन ने इन्हें ना अल्लाह दे ना रसूल दे वेखो ना कई बंदे एवं पी जमायशा की एक बंदा है यहूदी सी इन्हें राह विचों एक कीड़ा लिया एक डब्बी ली उहदे विच बंद किया डब्बी घुट के बंद की जेब च पाया बंदे आख्या यकीनन जंजीरी वाली जेब बनी जेब विच पाया सामने आके दे सरकार रोजी वंड छड़ी जे सरकार अदरे सारे जान लो। मौला वेखो मते कोई रह गया होवे
سرکار آواز دے کہ آدھنے جنوں تو ڈبی چ بند کر کے جیب چ پایا انہوں 2 دنوں دی دیتی ہے انہوں پتا سی میری جیب ویچے کس طرح ہو سکتا ہے اس ڈبی کڈی کھولی نا جی تو کیڑے دے کے 2 چاول دے دانے سلامت ہو اس طرح انہیں ایک وریا کیا آزمائش کریے ایک بندے نو انہیں لمحہ سا پکوایا لمحہ سا 2-3 گھنٹے دا کیوں میرا پتر کی گل ٹھیک ہے مطمئن ہو شاباش او سا لمحہ لالا مدا دینا پکوا لیا انہوں 6-7 گھنٹے دا پھر تیرے اتے کفن پا کے نا تے لے چلان دے تے سرکار نو آکھن دے جنازہ پڑھاؤ تے جڑے جنازہ پڑھان دے تے اسی کھنگور مارا دے تو اٹھ کے دوڑ پویں معاذ اللہ سرکار عاجز ہون لیکن کیا جانے علی مشکل کشا ہے اینج لے آئے مولا جنازہ پڑھاؤ سرکار آواز دے کیا جانے دا پیو کتھے سلمان آدھا جے دا پیو ہوندہ پھر تو انہوں ہی زمان دا سرکار جنازہ پڑھاؤ سرکار کیا سوچ لو میں علی ہاں پڑھاواں جنازہ جی پڑھاؤ سرکار جنازہ پڑھایا لگے ٹھان اللہ لا کے اٹھے ہی نا سلمان اگے ہو کیا دے قبلہ اگارے پیا بول بلاوے ہونے سے بولنا گئے لگاری پیا بول بلاوے ہونے سے بولنا گئے باوے حلال بازو نہ پہ گئے ہونے سے اٹھنا تو نے جاندہ علی دے اختیار کو تو نے جاندہ علی دے اختیار کو گھڑنا تا جان پاونا علی دا کم ہے سلامت رہو بہت سونا سماعت فرمائے آج میں زیادہ تو مصائب سنانا چاہنا ایک شعر صرف پڑھ لگا دعائیا محبت والے لوگ کو تے تبلیغ کرن دی تشریح کرن دی لوڑ ہی نہیں ایک نعرہ حیدری پاگل میں دیا جاوا چھاوا پاگل میں دیا جاوا شاباش پاگل میں دیا جاوا چھاوا پاگل میں دیا جاوا پاگل بڑی غور قدردان لوگ چھاوا پاگل میں دیا چھاوا مل دیا نے زہرا دیا پاک دعاوا سبحان اللہ شاباش اس علم دا صدقہ مل دیا نے زہرا دیا پاک لو تھوڑا جاگے بدلا چاہنا عقیدت مندہ چ بڑی گور قبلہ ہیڑائے تھے اللہ میں دلے آگے دے گئے بالے او دے دکھڑے ٹالے ہیڑائے تھے اللہ میں دلے آگے دے گئے بالے او دے دکھڑے ٹالے سبحان اللہ بی بی دی دعا دا نتیجہ ہے عباس تے عباس دے علام نار بی بی نو کتنا پیار ہے عقیدتاً جملہ آخریاں قبلہ جانے مہدو مائل میں پاگے دے گھڑے جا
کئی روندے مر گئے شاہ کئی روندے مر ویسن وچ زمانے اپنے دے ودے حسین حسین کرے سن ساڈے بزرگ روندے ٹر گئے اساں روندیاں ٹر جانا ہے ساڈے بچے روندے ٹر جاسن نہیں غم مکنا زینب دے ویر بڑا جملہ بزرگ ذاکر دا پرائی پیڑ قد وچ تیر کی جانے لوگ بیگانہ قدر حسین دی اماں جانے یا جانے حسین دا نانا درد والے لوگ ہو فضائل وچ سجے کھبے ویکھنا کوئی حرج نہیں لیکن جدوں سجدہ دا مصائب ہوئے پھر او دے وچ اگاں پیچھا دھیان رکھنا ادب دے خلاف ہے بڑے بڑے عزادار گزرے علامہ ناصر صاحب وکیل ہائی پاک بی بی دا اور پاک سین دی وکالت کردہ ہی دنیا تو ظفر شاہ جی چلا گیا درجات بلند ہو بہت بڑا بندہ سی ایک دفعہ نہ کٹھے بیٹھے سا ایک بیٹھک انہیں گل شروع ہوئی گل آزادار تھے یہ آزادار بڑے بڑے ناصر صاحب گل سنائی بھی شاہ جی میرے شہر دا ایک آزادار ہے محمد حسین شاہ سید بزرگ ہے مجلس دا اعلان ہوئے نا تو دا کام ہے سارے تو اگے جا کے بہنا ذاکر دے منہ چ نکلے نا حسین تو انہیں ہاتھ مار کے سینے تکنا ہائے حسین جے ذاکر جرت نال آہ کے نا زینب تو سر تے ماتم کر کے سیدہ دسی ہائے زینب ایک دن وہ شاوری بازار سودا لین گئے لفافہ پرے آ چیزاں دا پچھلا پیر سی نال دے پنڈ دیاں کو مستوراں سودا خرید کرنا یا انہاں چو ایک بی بی پیچھے رہ گئی انہاں ساڈ ماری زینب ترکھا ٹور شام ہونا لیا شاہ دے کان چ آواز پئی ہتھوں لفافہ ڈگ پیا ماتم کر دے پگ کھل کے گل چ پی گئی انہوں دے کول آ کے رو کے آدھے نے تواڈے چوں زینب کدا نام ہے اس بی بی آکھیا میرا نام زینب ہے سید ہاتھ جوڑ کے آدھا منت کرنا آج تو بعد بازار نہ آمی تیرا نام زینب ہے انج دے لوگ جڑی آزاد آروی گزرے میں تو آڈے بھی شاید کسی بزرگ دے ذہن چو ہوئے میں اپنے بچپن چپائی عارف شاہ جی ویکھیا بھی ذاکر صرف پڑھدا ہوندا سی کربل دیاں تتیاں ریتاں نے تے مومن رو رو کے چپ نہیں سن کر دے ہنجوؤں دا ڈھیر لا چھڑ دے لیکن ہون تھوڑا جا پڑھن والے بندے نو واہ واہ وقت کرنا پیندا ہے جس شہزادے دی آج مہندی ہے نا جی لفظ اوکھے نے کربلا دیاں جنیاں شہادتاں نے سیدہ تے منت کر کے بھی آکھانا اس شہزادے نو زیادہ رویا کرو کیونکہ بیوہ ماں دا پتر ہے اینو رون والا کوئی نہیں سی بیوہ ماں دا پتر ملتان دے علاقے چ یعنی سرائکی زبان چ ساڈے کول جی دی شادی ظفر شادی ہوئے نا انہوں آندے نے دولا جی دی شادی ہوئے یا سادے پنجابی دے پنڈاں دے لوگ آندے نے لاڑا لیکن جڑے سرائکی والے لوگ نے جی وہ آندے نے بنرا
لفظ بنرا جانی دی چھادی ہوئے بنرے نو سب تو پہلا بنرا وہ ہوتا ہے جڑا مہندی لائے آدھا یو گل آئے اون بنرے دا واقعہ ہے تے جنے خون دی مہندی لائی مہندی بھی لائیے تے خون میں آدھا اے اون بنرے دا واقعہ ہے تے جے خون دی مہندی لائی جے دی لاش انوکھے رنگ دے ریت تو آن روین دیئے گالے جنی ماں پوچھیا میرا قاسم کتھے تے شاہ گٹھڑی کھول وخائی بی بی منہ بچڑے دا چمن لگے تصویر نظر نہ صدقے جاوہاں ایک منظر وضانی ہے تفصیلاً میں تو انہوں شہادت سنانی ہے زندگی دیاں گلان اللہ جانے آئندہ سال کوئی ہوئے یا نہ ہوئے مر جانے جان چھڑ جانے اس والے ویکھ کے شہزادہ آواز دے کیا دے اینج ویکھیا تے عباس آندہ پہلا میں جانے اکبر آدھا نہیں مولا پہلا منو پیجو غازی آواز دے کیا دے اکبر تیرے جان نالنا میرے مولا دیاں اکھاں دا نور گم ہو جائے جوان پتر ہیں جوانہ دی شہادت بہت اوکھی ہوتی ہے پہلا تو نہ جا پہلا منو جان دے تے نالے میں ویکھیا نا ساریاں علی دیاں دیاں ہاتھ ودا کے آندیاں جدو تو اکبر ٹرنے ساڑھے نانے دی شکل اللہ پتر جا رہے اس ویلے اکبر پیرا تے ہاتھ لا کے آدھا چاچا تسیو میریاں پھپیاں دا مان بھارا تسیو شکل علی تے جدو تسی ٹر رہے ہو نا تے ساریاں مستورہ ہاتھ ودا کے آدیاں او ساڑھا مان عباس جا رہے ہیں تے نالے پرا دی موت اوکھی ہو دی ہے میرے بابے دے دووے ہاتھ کمر سے آ جانے نے ہائے میری کمر دا زور پراواں دی موت نہ کمر ٹوٹ بہندی ہے اکبر آدھا ہے تو آڈے جان نال کمر دا زور مک جائے گا عباس آدھا ہے اکبر تیرے جان نال اکھاں دا نور مک جائے گا اس لفظ تے ہائے ضرور کرے ہے اس ویلے درمیان دے وچ 13 سالہ دا شہزادہ آیا ہے سید آواز دے کے آدھا چاچا عباس تیرے جان نال اکھاں دا نور جاندہ ہے کمر دا زور ختم ہوتا ہے اکبر ویر تیرے جان نال اکھاں دا نور مکدا ہے میرے جان نال کسے دا کوئی نقصان نہیں میں یتیم ہاں سرکار حسین آدھے نے قاسم زیادہ نہ روا تو دوں کران دی رونقیں جا خیمے چا آرام کر سرکار قاسم خیمے چا بی بی آواز دے کیا دی قاسم جے جنگ چ نہیں نہ جانا میدان چ نہیں جانا تے خیمے چ بھی نہ سید آواز دے کہتا ہے میں کیڑے پاسے جاواں میدان چ جانا تے چاچا جان نہیں دینا خیمے چ آنا تے تسی آن نہیں دے دے میں کیڑے پاسے جاواں آواندہ چل میں اجازت لے دینیاں سید آواز دے کہتا ہے بسم اللہ اجازت لے دیو پہلا 2 سوال کرنا چاہنا کار قاسم پہلا سوال میں یہ پوچھنا چاہنا جدوں میں مدینے وچ جس دن دا میرا بابا ٹر گیا مدینے وچ میں فجر دی نماز پڑھ کے چاچے دا سلام کردہ سا تے چاچا مینوں چولی چ بٹھا کے چم چم کے تھکدا نہیں سی آندا سی میرے پرا دی نشانی جس دن دے کربلا چ آ گیا نا میں سلام کرنا تے چاچا زمین تے لکیرے پھیر نالے روندا ہے نالے لکیرے کھچدا اس ویلے دردالیوں آواز آندا تیرا چاچا تینوں یاد کردا آدھ رات نو خیمے چ آندا آ کے تیرا سار چولی چ رکھ کے تے متھا چومدا رہندا بڑا پیار ہے تیرے نال چاچے تیرے تے دوجا سوال میں پوچھنا چاہنا جس طرح اکبر نال پیار میرا چاچا حسین کردا ہے کدی میرے پیو بھی میرے نال پیار
بی آواز دے کہ دی ساری ساری رات تینوں چوڑی چ بٹھا کے تیرا بابا چومدا رہندا سی۔ اس ویلے بی بی آواز دے کہ دی چل پھر میں اجازت لے دیا۔ منظر سمجھا سجدہ ہو، اگے اگے بی بی ام فروا سرکار قاسم دی ماں، 13 سالاں دا قاسم ہے کربلا وچ، اگے ماں ہے پیچھے قاسم ہے۔ سرکار حسین آواز دے کہ دی عباس ساڈے پیو دی پہلی نوح پئی آندی ہے، صدقے جاواں۔ تے نالے عباس یادی بابا آخدے سن گھر نوحاں نال سونے لگدے نے تے وڈیاں پرجائیاں ماواں دی جگہ تے ہوندیاں نے۔ آ ذرا ٹر کے استقبال کریے۔ مولا عباس تے سرکار ٹر کے استقبال کیتا۔ تے کہندے نے برجائی تسی مینوں خیمے چ بلا لینا سی، کیوں تکلیف کیتی جے؟ اس ویلے بی بی آواز دے کہ دی نہیں قاسم، میں آج علی دی نوح بن کے نہیں آئی، آج میں زینب و کلثوم دی پرجائی دا مان رکھ کے نہیں آئی، آج میں اکبر دی چاچی دا مان رکھ کے نہیں آئی، ایڈے مان سارے کیوں مک گئے؟ آواز ہے میں آج تیری نوکرانی بن کے آئی ہوں، میں مانگت بن کے آئی ہوں، مسکین بن کے آئی ہوں، سوالی بن کے آئی ہوں، منگو برجائی کی مانگ دے ہو؟ تسی میری ماں دی جاتے ہو۔ بی بی آواز دے اور کچھ نہیں مانگ دی، میرے قاسم نو مرن دی اجازت دے چاہ۔ ویخ کربلا دیاں ماواں، ایک بھی ہوئے جنہاں دا ایک ہوئے وہ مٹی تے نہیں بین دیں دی، ایک پتر ہوئے تے بی بی آدھی موت دی اجازت دے چاہ۔ منت کر کے آخ دیاں سرکار حسین آواز دے کیا دن برجائی پھر دووے ماں پتر ایتھے کھلوو، انج میرا دل انج سی بھی تسی کبرا نو نال لے کے مدینے ٹر جاندے، توڑے میرے بھرا دا گھر تے وسدا رہندا، ایتھے کھلوو۔ میں خیمے چ ہو کے آیا، سید اندر جا کے صندوق کھولیا، وچوں ایک دستار کڈی ہے، دستار لیا کے سید نے بننی شروع کیتی ہے۔ تاریخ جو کچھ لکھیا نا پائی عارف جی، وہ یہ لکھیا کہ سید نے پہلا وال جڑے میں ماریا نا تے میرے مولا نے نادے علی پڑھیا، دوجا وال ماریا نا شاہ جی دے سرکار نے آیا تطہیر پڑھی ہے، لیکن تیجے وال دے اتے سید جڑا لفظ پڑھیا نا اس ویلے زمین بھی روئی ہے۔ سید ادا کالو انا للہ و انا الیہ راجعون، دستار بن کے سید اشارہ کر کے آدھا او علی بادشاہ دیاں نوحاں تے تیاں، آؤ حسن دا جنازہ ویکھ لو۔ ہر بی بی خیمے دے در تے آئی ہے، سرکار آواز دے کے آدھنے قاسم ساریاں مستوراں دا سلام کر۔ سلام کردیاں بی بی زینب عالیہ سلام اللہ علیہ دے سامنے آئے، ویکھ کے آدھنے پھپھی میرا سلام۔ بی بی آواز دے کے آدھی قاسم میری کانڈ پیچھے ویکھ کون ہے؟ آواز ہے چاچے جائی کبرا ہے۔ کبرا آواز دے کے آدھی میں اے نہیں آدھی نہ جا، دس کے جا میں پیکے رہنے یا سورے رہنے؟ صدقے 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 جاواں، جس بندے بھی ہائے کیتی ہے شالا اپنے دکھاں چ کدے نہ رہو، میں پیکے رہنے یا سورے رہنے؟ او درد والےو اس ویلے روندا روندا قاسم اگے گزریا ہے۔ سرکار حسین آواز دے کے آدھن ونج پھر میدان شالا پوری اتری، قسم رب محمد دی اے شگرد عباس دا قاسم 5 سالاں دا سی نا، قاسم 5 سالاں دا، تے بازار چ گیا تے واپس آیا نا تے ماں نوں آندا مینوں عباس دا شگرد پا، میں فنون جنگ سیکھنے۔ اتنے جڑا جملہ قاسم آکھیا نا ماں بڑا ہی روئی ہے۔ سید آواز دے کیا دے اماں میں بازار چ پیو دے قاتل ویکھ آیا، ہائے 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 صدقے جاؤ۔ یہ گل کیتی تے ویکھ کے مراڑیاں والے آؤ مر جانے جان چھڑ جانے۔ اس ویلے شہزادہ قاسم ٹریا میدان دے پاسے، سید نے حملہ کیتا ہے، کافی لوگ فنار کیتے جڑے کافی فنار ہوئے۔ عمر سعد آواز دے کیا ہے ارزق، ایک ارزق نا دا بندہ سی، جنگ دا ایک منظر وکھانا چاہنا سرکار قاسم دا، جنگ دا منظر تاریخ سے لحاظ نہ۔
ارزق نام دا بندہ سی شامی، کلا 1000 بندے نال لڑن والا سی، بہت وڈا پہلوان سی۔ یہ ویکھ کے عمر سادہ دے ارزق بڑے بندے مار چھڑے نے، حسن دے یتیم نے، کوشش کر یہ جنگ لڑ۔ اس آخ لوگوں تانا دینا ہے کہ پرانا جنگ جو ہو کے بچیاں نہ لڑدا ہے، میں اپنے پتر نو کرنا، میرے 4 پتر نے، ارزق دے 4 پتر سن، انہیں وڈے پتر نو ٹوڑیا، سرکار قاسم نے چوٹی تو نپ کے 2 ٹکڑے کر کے زمین تے سٹیا، پھر دوجے پتر نو روڑیا، سیدو دے بھی 2 ٹکڑے کیتے ہیں۔ شیعہ ہوئے بندہ تے سمجھ نہ آوے، نکیاں دوواں پتروں نو آندا مل کے حملہ کرو، یہ دے 2 چھوٹے پتر سجے کھبی ہو کے انہاں حملہ کیتا ہے، سرکار زین تے کھلو کے دوواں نو چوٹیاں تو نپ کے ٹکرا کے زمین تے سٹ چھڑیا۔ پچھوں آواز آئی شاباش او میرا لال۔ قاسم اج ویکھ کے آدا کون ہے؟ میدان وچ داد دین والا، آواز ہے تیرا دادا علی نجف چوں آ گیا، سونی جنگ پہ لڑنا ہے، میں راضی ہاں تیرے تے، او میرا پوترا سونی جنگ پہ لڑنا ہے۔ اس ویلے دیکھ کے عمر سادہ دے ارزق ہن 4 پتر مارے گئے نہیں، ہن تے جا انہاں سارا سمانے جنگ بنیا، بن کے ارزق ٹریا، بڑا وڈا پہلوان آئی 1000 بندے نہ کلا لڑن والا، این ٹائم تے اتے عباس سرکار حسین کول کھلوتے ہیں، دیکھ کے آدھے مولا قاسم نو بلا لو منو ٹوڑو۔ کیوں عباس؟ آواندہ پرانا جنگ جو ہے، اس رامی نو میں جاننا، یہ 1000 بندے نہ کلا مقابلہ کرتا ہے۔ آواندہ عباس یقیناً قاسم کامیاب ہوئے دا، مولا منو بھی پتہ کامیاب ہوئے دا، پر ایک گل دا ارمان ہے، وہ پانی پی کے آ رہا ہے، میرا پتر تسا ہے۔ مولا فرینی تے اجازت دیو نہ ٹبے تے کھلو کے میں جنگ ویکھا۔ ہاں بالکل ٹبے تے جا کے بے شک داد بھی دے۔ اس سامنے نے سب تو پہلا شیعہ سنی پر آ بیٹھے، پہلا وار ارزق نے کیتا ہے نیزے دا۔ اس ویلے عباس آواز دے کے کہتا ہے قاسم گھوڑا دی واگ سجے کر، یہ وار خطا گیا۔ دوجا وار اس ظالم نے تلوار دا کیتا ہے، اس ویلے عباس سڈ ماری قاسم گھوڑے دی واگ کھبے کر، یہ وار خطا گیا۔ ہوں زین تے کھلو کے چوٹی تو نپ کے وار کر دے، قاسم وار کیتا 2 ٹکڑے کر کے زمین تے سٹیا۔ آواز ہے تیرے بھی صدقے، تیرے پالن والی دے بھی صدقے، صدقے صدقے صدقے۔ آواز ہے کون ہے؟ آواز ہے تیرا بابا آ گیا جنت البقیع چوں، میری حق ادائی کر چھڑی ہے، سونی جنگ پہ لڑ رہے ہیں۔ قسم رب محمد دی، چونکہ لڑائی دا جملہ سنانا ضروری سمجھدا سا، ہوں یہ وے پی ایک واری قاسم انہیں آخیا بھی حملہ نہیں دیتے، زخم نہیں لگ رہا، ساری فوج چو گردوں حملہ کرو۔ میدان کربلا وچ بائی عارف جی تاریخاں پڑھ کے ویکھو، جنی 9 لاکھ فوج سی نا، یہ صرف قاسم تے ساریاں مل کے حملہ کیتا۔ ابے دی لمے لمے دی ابے ابار دی ڈلار ڈال دی بوار، جے حملہ کیتا ساری فوج مل کے۔ اس ویلے قاسم زین تو زمین تے آیا، جے لفظ تھے آکھاں ادب نال، زین تے ہاں تے قاسم آ، زمین تے آیا تے تقسیم ہو گیا۔ انہاں ظالمہ گھوڑے بجا چھڑے نے سجے کھبے، ایک واری آکھیا سو یتیم نواز مدد نواز، صدقے جاواں دردالے ہیں۔ اس والے سرکار حسین علیہ السلام خیمے چو نکلے، سیدہ جوے کیا دے قاسم، کوئی جواب نہیں آیا، قاسم کوئی جواب نہیں آیا۔ تریجی واری سیدہ کیا میں امام ہو کے حکم دینا جس حالت وچے جواب دے، کوئی اس پاس آواز آئی جی چاچا، کوئی اس پاس آواز آئی جی چاچا، کوئی اس پاس آواز آئی جی چاچا۔ سید اس ویلے چادر وچھائیے تے حسنی بوٹی چون چون کے چادر تے رکھیے، حسین بادشاہ ٹکڑے کٹھے کر کے رکھ دے نے۔ نیا قرآن نال گل کر لگا، حسین ٹکڑا لین گئے نے تے آندیاں ٹکڑے زیادہ پے نے۔ دردالے ہوں سید آواز دے کیا دے کون ہے غریب دی مدد کرنا والا؟ آواز دے میں تیرا ویر حسن، سید آواز دے کیا دے حسن برا جے آ گیا ہے تے ایک حسرت توڑ
چڑھا دے میں اصغر نو دفناونا قاسم نو دفنا آواز آندا یا جلال تیرے دی شادی ہے تے نہیں قاسم سیرے پائے نالے دس کے وانج کن ونجنا میری بیوہ دی کبار میں لکھ پر یاد آواز آندہ جے حسان برایا جے آگیا تے میری حسرت توڑ چڑھا دے میں اصغر نو دفناونا قاسم نو دفنا صدقے جاواں روین دیئے گالے سیدہ یا جلال تیرے دی شادی ہے تے نہیں قاسم سیرے پائے جے واس میں کو کن ونجنا میری بیوہ دھی کبار لاو گٹھڑی تاڑے بی بی دی حسرت پوری ہوئے کربلا وچ نہیں پایا سیرا نہ گانا بنیا او میرے سید بھرا لاو گانا بھی سیرا بھی تاکہ قاسم تے پایا نہیں تے حسین دی حسرت سی تیرے پتر دی شادی ہے میں نہ سجدہ ہو تواڈی زندگی ہوئے آج قبلہ 7ویں رات نو تساں دسے قاسم سیرا نہیں پایا تے اسی اس سنت نو ادا کرنے ہم میں آدھا سیرے بن دے کھارے چڑھ دے تے شالا پتر نہ مران کہیں دے گھاٹ جیون ہوں ماں پیو دا جد پتر مرن پر آواز آندہ سیرے بن دے کھارے چڑھ دے سیرے بن دے کھارے چڑھ دے کروڑ واری آکھاں سیرے بن دے کھارے چڑھ دے شالا پتر نہ مرن کہیں دے گھاٹ جیون ہوندا ماں پیو دا جد پتر مرن پر آواز جے موت ہوندی واسی اپنے وچ تے ماپے مولنا جیندے ہور تے ہر کوئی سیوین ساندے دل بھین اس والے سید گٹھڑی چاہیے اس لفظ تے ملسہ مکھ جاندی ہیں گٹھڑی چاہ کے ہاں نہ لائیے این ہاں نہ لا کے سیدہ کیا جے خیمیاں چ لے گیا تے فروا مر نہ جائے ایک گال سوچ کے نا سید نے گٹھڑی گنجے شداچ رکھی تے سید خیمیاں چاہیا بی بی آواز دے کیا دیئے حسین میرے پتر وفا نہیں کی تھی آواز نہ جاگ تو بکری کی تھی تے پھر ساریاں لاشاں لے کے آیا میرے پتر نو لے کے آیا آوان دے برجائی آن دے قابل نہ ہی اس والے بی بی آج دووے ہاتھ کمر تے کیتے سیدھی کمر کر کے نہ بی بی آواز دے کیا دیئے میں علی جے امام دی نو ہاں حسین تین جے امام دی زوجہ ہاں حسن جے امام دی پرجائی ہاں سجاد امام منو دادی آندہ ہے باکر منو دادی آخد ہے میں پنیا امامہ دی رشتہ دار ہو کے حکم دینیاں جس حالت وچ لے کے آن اس والے سیدہ کے گٹھڑی چاہیے ہاں نہ لا کے سیدہ کے این اگے رکھی برجائی اپنا مال پورا کر لو بی بی آواز دے کیا دیئے میں 3 واری ترتیب دیتی ہے قاسم بڑے آلئی سیدہ دے جے پورا ہوئے تے بڑے کچھ گوڑیاں دیا سمبا نال کچھ نیزیاں دیا چنجا نال بی بی پھر ٹکڑے سارے پھول دیئے
اس سطر تے جنہ روئیے تھوڑا ہے دردالے آج بی بی بول دی سید آواز دے کیا دے برجائی کی لبنی ہے آوازہ دن میں نو نہیں لبدا ہاتھ گانے والا آئے صدقے جاؤ میرا دل کر دے میں پتر دی تصویر چمہ میں نو گانے والا ہاتھ نہیں لبدا اس لئے بی بی تتھاں رات مارن ٹکڑیاں تے رو رو کے بی بی آواز دے کیا دی قبلہ اٹھا جاگے قدم لاڈلے اٹھا جاگے قاسم لاڈلے تیری امڑی لاش تے آ گئی اٹھا جاگے قاسم لاڈلے اٹھا جیڑے مکانی آئے قدم لاڈلے تیری امڑی لاش تے آ گئی میری باجے قدم لاڈلے تیری امڑی لاش تے آگے اٹھ جاگے قدم لاڈلے تیرے امر لاج تے آگے میری محنت تیرا سالان دی میری محنت تیرا سالان دی پالے وچ دکیا دیر مکا گئی ہے بی بی کدے سجے ہوندی ہے کدی کھبے ہوندی ہے جڑے چٹیاں داڑیاں والے بزرگ ہو اس ویلے سرکار آدھنے فرما روندی کیوں نہیں وین کار بی بی سجے کھبے وے کی آواز دے کیا دی قبلہ حج بابا تیرا میرے رلے لاش تے روے حج بابا تیرا میرے رلے لاج تیرا تیرے سونے جسم دے چند ٹکڑے تیرے سونے جسم دے چند ٹکڑے میری قسمت جھولے پا گئی ہے درد والے آؤ دوروں ایک رون دی آواز آئی ہے ہائے میری قسمت فضا گئے ہو کے آواز دے کیا دی مولا منت کر دیا ذرا پاسے ہو جاؤ کیونکہ شرماندی پئیے کیوں پاسے کہونے اس ویلے بی بی طرف کیا دی قبلہ لاج تیرانا چاہدے پر تین تو پہ شرماندی لاج تیرانا چاہدے پر تین تو پہ شرماندے لاش تو ہٹ وانجے ایک پاس لاش تو ہٹ وانجے ایک پاس آؤ کبرا لاش تے آ گئی صدقے جھاواں موگ گئی مجلس کیڑا بندہ جڑا ماتم سارتے نہ کرے اس ویلے بی بی اٹھیے ام فروا بی بی وین کر کے آواز دے کیا جی قبلہ لاج تے گولا وال اپنے یا گھونگٹ کٹ شرماواں میں تیری لاج تے گولا وال اپنے یا گونگٹ گڑ شرماواں میں گل سن وے تیرے صدقے وچ گل سن وے تیرے صدقے وچ تیری بنری داج لٹا گئی ماتم قاسم جدوں میں لیا لاڈ